آقا نے فرمایا جیڑا بندہ زبردستی کسی دا مال چھیندا ہے اوندا بھی میں آمینہ دے لال نال کوئی تعلق نہیں۔ اور ڈاکہ مارن والے چوریاں کرن والے ڈکیتیاں کرن والے لوکاں دا مال نجائز چھینن والے اے حدیث سن لے مال تیرے کم نہیں جے آونا۔ اور سیال کوٹ والے میرا پیغام پوری دنیا تے جاندا ہے، میں اوورال انہاں لوکاں کے اپیل کراں گا۔ اور ڈاکو مارن والے اور لوکاں دا مال چھینن والے سیدنا فضیل بن عیاض دی زندگی پڑھ کے دیکھو۔ اور پہلے ایہی رازانی کرن والے رب دا قرآن سنے ہیں، توبہ کیتی ہے تے باقی جڑی زندگی رب دے کر بیت اللہ اندر گزاری ہے تے وقت دے محدث گزرے نے، وقت دے بہت بڑے ولی گزرے نے، اجے بھی ٹائم جے۔ اور ڈاکے مارن والے لوکاں دا مال چوری کرن والے لوکاں دا مال چھینن والے اے مال قبر اندر تیرے کم نہیں آونا، اے دنیا دا مال حشر والے دن کم نہیں آونا۔ دنیا دا مال تینوں اللہ تو نہیں بچا سکے گا، رب تو بچانا ہے تے تیرے زندگی دے چنگے کما نے بچانا ہے۔ اور جننے ڈاکو جے جننے ڈاکے مارن والے جے اور رب دا واسطہ جے اللہ دے اگے حضور توبہ کر لو، اے کام ایڈا پیڑا جے میرے آقا نے فرمایا ہے میرا انہاں لوکاں نال کوئی تعلق نہیں جڑے ڈاکا مار دے نے، لوکاں دا مال چھین دے نے اور لوکاں دے گھر اجاڑن والے اور لوکاں دا مال چھینن والے اور تینوں نہیں پتہ ہی نہیں کہ تو اے مال تیرے نصیب اندر ہے بھی کہ نہیں۔ اور کیوں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث کے مطابق اللہ دا مجرم بن رہے ہیں تے سونے نبی دا مجرم بن رہے۔ آقا نے فرمایا جیڑا بندہ زبردستی کسی دا مال چھیندا ہے اوندا بھی میں آمینہ دے لال نال کوئی تعلق نہیں۔ اور ڈاکہ مارن والے چوریاں کرن والے ڈکیتیاں کرن والے لوکاں دا مال نجائز چھینن والے اے حدیث سن لے مال تیرے کم نہیں جے آونا۔ اور سیال کوٹ والے میرا پیغام پوری دنیا تے جاندا ہے، میں اوورال انہاں لوکاں کے اپیل کراں گا۔ اور ڈاکو مارن والے اور لوکاں دا مال چھینن والے سیدنا فضیل بن عیاض دی زندگی پڑھ کے دیکھو۔ اور پہلے ایہی رازانی کرن والے رب دا قرآن سنے ہیں، توبہ کیتی ہے تے باقی جڑی زندگی رب دے کر بیت اللہ اندر گزاری ہے تے وقت دے محدث گزرے نے، وقت دے بہت بڑے ولی گزرے نے، اجے بھی ٹائم جے۔ اور ڈاکے مارن والے لوکاں دا مال چوری کرن والے لوکاں دا مال چھینن والے اے مال قبر اندر تیرے کم نہیں آونا، اے دنیا دا مال حشر والے دن کم نہیں آونا۔ دنیا دا مال تینوں اللہ تو نہیں بچا سکے گا، رب تو بچانا ہے تے تیرے زندگی دے چنگے کما نے بچانا ہے۔ اور جننے ڈاکو جے جننے ڈاکے مارن والے جے اور رب دا واسطہ جے اللہ دے اگے حضور توبہ کر لو، اے کام ایڈا پیڑا جے میرے آقا نے فرمایا ہے میرا انہاں لوکاں نال کوئی تعلق نہیں جڑے ڈاکا مار دے نے، لوکاں دا مال چھین دے نے اور لوکاں دے گھر اجاڑن والے اور لوکاں دا مال چھینن والے اور تینوں نہیں پتہ ہی نہیں کہ تو اے مال تیرے نصیب اندر ہے بھی کہ نہیں۔ اور کیوں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث کے مطابق اللہ دا مجرم بن رہے ہیں تے سونے نبی دا مجرم بن رہے